سرکار کی آمد حضور کی آمد پر نور کی آمد آقا کی آمد اول کی آمد آخر کی آمد ظاہر کی آمد باطن کی آمد حضور کی آمد پر نور کی آمد چاند چڑھے لہرا کر بولو حضور کی آمد پر نور کی آمد بابا جھنڈے لہرا کر بولو بابا حضور کی آمد یاسی کی آمد طہا کی آمد مرحبا چاند چڑھے مرکزی میلاد کمیٹی انجمن گدائے مصطفیٰ رضائے مصطفیٰ 40 سالہ چ مینوں پہلی دفعہ بلاؤ گے تو یہی حال ہوئے گا میں حیران ہویا کہ 40ویں ہے گی یہ محفل سالانہ تے میں آج آیا ایڈا سونا مجمع میں آج ویکھیا 40 سال چن چڑھیا چن چڑھیا سب ہنیرے او دے کولوں نس گئے نس گئے نس گئے جیڑا دیوے مصطفیٰ دے بالدا جیڑا دیوے جیڑا دیوے مصطفیٰ دے بالدا جیڑا دیوے مصطفیٰ دے قبلہ شاہ صاحب تشریف لے آئے نے قبلہ شاہ جی تشریف لے آئے نے ماشاءاللہ اسی انہاں نوں خوش آمدید کہنے ہیں تے اے وی اجے ہی کہہ رہے نے چاند چڑھیا چاند چڑھیا مینا دے چاند چڑھیا یقین کرو میرا مائک چھڈن نوں دل نہیں کر رہا آخری شعر تے اپنا تعارف پیش کر رہے ہیں آخری شعر میری حاضری دا آخری شعر چن چڑھیا چن چڑھیا اے گل چن چڑھیا آخری شعر میری حاضری دا تے میرا تعارف تسی صرف مینوں اینا جان دے ہو کہ میں نور سلطان ہاں یا میرے دادے دی حوالے نال جان دے ہو مولانا محمد عمر اچھوی رحمت اللہ علیہ دا پوتا ہاں تے انہاں دا تعارف کی سی تو یہ جی بالکل قبلہ حافظ سلطان باہو رحمت اللہ علیہ میرے والد گرامی پیر صاحب بڑا انہوں دے نال تعلق اور بڑی محبت تعارف کیے مینوں یقین ہے کہ جنہ دی زیرے تسی سرپرستی دے وچ ہے گئے ہو جنہ دی انہوں نے تانوں
तारुफ ए पल्ले बन लिया उन्होंने कहा तेरा हैगा ही यही तारुफ है चन चढ़े आमना दे लाल दा चन चढ़े आमना दे लाल दा कबरी दे तिन्ना सवाला दा देआगा एक जवाब कबरी दे तिन्ना सवाला दा देआगा एक जवाब कि मैं ते मंगता हाँ नबी दी